الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا
ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنة خالدین فیہا جزاء بما كانوا يعملون صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا تمام قسم دیاں حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، جس خالق و مالک نے سانو اشرف المخلوقات انسان بنایا اور اس پروردگار دے بے شمار لا تعداد بے حد و حساب احسان نے کہ مسلمان بنایا اور آخری نبی امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سچا پکا امتی بنایا۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام مرشد اعظم امام اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ پیارے بھائیو، آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک 2 ستمبر 2022 کیتے گئے وعدے با مطابق انشاءاللہ الرحمن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی آپ دے غلام قیامت تک آن والے تمام مؤذنہ دے جو سردار نے سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ، ایمان، پھر نبی پاک نال محبت، پھر زندگی دے آخری لمحات، اس حوالے نال چند باتاں۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ رب العالمین فرما رہے نے، لوگو اگر تساں چاہندے ہو کہ تانوں دنیا آخرت اندر کامیابی ملے، عزت ملے، صراط مستقیم ہدایت والا رستہ ملے، پھر جنت ملے، فرمایا نبی پاک دے یاراں جیسا اپنا ایمان بنا لو، اپنا کردار، اٹھنا بیٹھنا، لیل و نہار، اپنی زندگی اندر نبی پاک دے صحابہ دیاں نقلاں اتارو، انہاں دے کردار نو اپناؤ، انہاں دے ایمان نو رب نے تواڈے لئی معیار اور کسوٹی بنایا ہے۔ صحابہ نال محبت اور نقش قدم تے چلن والے خدا دی قسم دنیا اندر بھی کامیاب، آخرت نو بھی کامیاب نے۔ پیارے بھائیو، ایک مرتبہ حالت ایمان اندر جڑا نبی پاک دی زیارت کرے، اللہ پاک نے اون دے اوپر جہنم دی آگ نو حرام کر دیتا ہے، تے نبی پاک دیاں غلامہ تے ہزاراں مرتبہ، تعداد ہی نہیں، ایک دن اندر کئی مرتبہ ملاقاتاں زیارت کر دے، کیا انہاں دا مقام ہے، سبحان اللہ۔ پھر سیدنا بلال نے تے پوری زندگی آپ دی خدمت اندر، آپ دی غلامی اندر محبت اور
وفاواں دے اندر گزار دیتی ہے۔ ایمان غلامہ وچوں حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا پہلا نمبر غور کرنا، ایمان لیان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم سبب کیا بنیا؟ آپ صلی اللہ علیہ وسلم غار دے اندر غور و فکر کر دے، زمین بنائی تے کنے، آسمان بنایا تے کنے، وقت گزر دیاں ادھر اللہ پاک نے نبوتاں عطا کر دیتیاں۔ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ والد دا نام ربا ہے، امی دا نام حمامہ ہے۔ سیدنا بلال غلامی دی زندگی بسر کر رہے، مکے دا چودھری امیہ اندیاں بکریاں چاریا کر دے، غار دے اردہ گرد بکریاں ایک دن چرا رہے میں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او غلامہ کسے بکری دا دودھ ہی پلا دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نو سیدنا بلال نے عرض کی تھی، سونے ہو اے جنیاں بکریاں نے انہاں وچوں دودھ دین والی فی الحال کوئی نہیں۔ آپ نے فرمایا کوئی بکری ایک پکڑ کے لیا تے چون دی اجازت دے دے۔ سیدنا بلال آندے نے، سونے ہو چہرہ ویکھاں قربان جان نو دل کردہ ہے تے گلاں سنا حیران ہو گیا جو تو دودھ دیندیاں ہی نہیں۔ میں تواڈے نال سچی بات کر رہا، کوئی بکری دودھ نہیں دین والی، جڑیاں دودھ دین والیاں اوتے کرے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی ایک بکری لے آؤ۔ حضرت بلال نے فرمایا اے بکری ہے جو چوئی جان دیجئے تے چولو۔ سبحان اللہ۔ میرے اور تواڈے مرشد پاک صلی اللہ علیہ وسلم نے بسم اللہ پڑھ کے رب دا نام لے کے بکری دی کانڈ تے تھاپی دیتی تے تھنا نو حوانے نو ہاتھ لایا۔ خدا دی قسم اے نبی پاک دا موجزہ ہے، قدرت عرش والے رب دی ہے۔ حوانے نو ہاتھ لایا، بکری نے پچھلے دونوں پاؤں کھول لے، حوانہ دودھ کر کے کھڑی ہے۔ سبحان اللہ۔ اے نبی پاک دے موجزات نبوت دیاں سچیاں دلیلہ نے کہ آپ رب دے سچے نبی نے صلی اللہ علیہ وسلم۔ پیارے بھائیو، جمعہ دا اجر و ثواب مسائل سب تسیں جان دے ہو، دھیان میری طرف کرو بلا تخیر۔ میں بات نو اگے توراں کسے نتیجے تے پہنچیے، جمعہ دا ٹائم مختصر ہوندا ہے، دھیان نال محبت نہ بہو۔ اللہ پاک ایک ایک منٹ بہنا قبول فرمائے، آمین کہہ دے۔ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ منظر ویکھ کے حیران، آپ نے بکری دا دودھ چویا، خود پیتا۔ ایک روایت اندر سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نال سیدنا صدیق نے بھی دودھ پیتا۔ حضرات اے نبی پاک دا موجزہ ویکھ کے حضرت بلال دے دل اندر محبت پیدا ہو گئی کہ محمد صلی اللہ علیہ وسلم کوئی عام ہستی نہیں، یہ رب دے بڑے پیارے نے۔ ادھر اللہ پاک نے نبوتاں عطا کر دیتیاں تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن فرمایا، بلال میں رب دا سچا اور آخری نبی بن کے آیا، تے کی خیال یار کلمہ پڑھ لے۔ بلال فوراً پڑھ لیندے نے، اشہد اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو گئے، چند دن خاموشی نال گزارے۔
حضرت بلال فرماندے نے اے ایمان انج دی دولت لکایا چھپایا گل نہیں بندی، اس بات نو اوپن کر دینا چاہیے۔ تے سیدنا بلال نے کھلے عام اوپن برملا کہہ دیتا ہے لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں، او سچی ذات آسمان والے رب دی ہے۔ تے مشرک پونڈان دی ککھر دی طرح مچھر گئے، انہاں کیا غلام ساڈا غلام اباؤ اجداد دا دین چھوڑ کے دوجے پاسے جائے، انہوں بھڑو تے لمحہ کرو تے سیانے آندے نے نیویں تھا پانی چھتی آ جاندہ ہے جی۔ ماڑا غریب ایک کے ہر بندہ ظلم کرنے واسطے تر پیا، کوئی بلال نو دبکے مار دے، کوئی تانے دین دے، کوئی مینے دین دے، کوئی مندہ بول دے۔ حضرت بلال تے مختلف تکلیفاں دے آغاز شروع ہو گئے۔ ابو جال مکے دا چودری پتہ لگا، امیہ مکے دا چودری جندے، سیدنا بلال غلامی دی زندگی اندر وقت گزار رہے ہیں۔ ان چودریاں نو پتہ لگا بلال نو پکڑ لیا، لتاں نو رسے پا کے ڈانگاں تے سوٹے مارن لگ پے۔ ایک کوئی گل بلال نواں دین چھڑ دے، محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم دا نام لینا چھوڑ دے، ساڑھے اباؤ اجداد لات عزہ منات جن دی اسی عبادت کرنے ہیں ادھر لوٹا ورنہ جان تو ہاتھ تو بہیں گا۔ سیدنا بلال فرمان دے ایک جانے کئی بھی ہونتے باری باری دین اسلام تو قربان کر دیا۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ والے جدو کہہ دیندے نے رب ساڈا اللہ ہے، مشکل کشا اللہ، حاجت روائے اللہ، اولاداں دین والا اللہ، جدو کہہ دیتا پھر مصیبتاں دے پہاڑ گرائے جان، ٹوٹے کر دیتے جان۔ خدا دی قسم کہ استقامت اختیار کر دینے ثم استقاموا، دنیا دا کوئی ظلم انہوں ایک انچ بھی ادھر ادھر ہلا نہیں سکدا۔ انج دے لوکاں دی اوپر تتنزل علیہم الملائکہ، آسمان تو ملائکہ نازل ہوندے نے، خوشخبریاں بشارتاں دیندے نے، تینو جنتی بشارت ہوئے، اللہ پاک نے تیرے لی جنت دا وعدہ کر لیا ہے۔ اور سنو لوگو تیان نال میں عرض کرنا چاہنا، جدوں کہہ دیتا کہ رب ساڈا اللہ ہے، پھر جو ہندہ ہو جائے، ظلم دے پہاڑ ٹھا دیتے جان۔ خدا دی قسم توحید تو ایک انچ بھی نہیں پھر دے، نہ سنت نال بے وفائی نہ توحید نال بے وفائی، سب کچھ اللہ پاک دی توحید تو قربان کرندہ جذبہ رکھ دینے۔ قرآن پاک دا ایک اور مقام اللہ ذوالجلال فرمان دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔
जिन्हां कह दिता कि रब साडा अल्लाह है, फिर इहदे ते डट गए, पक्के हो गए। इन्हां वास्ते कोई गम नहीं, कोई खौफ नहीं। और यही लोग उलाइका अस्हाबुल जन्नत खालिदीन फीहा जज़ाअम बिमा कानू यामलून। यही लोग जन्नत वाले लोग ने और जन्नत अंदर हमेशा रहेंगे। इन्हां दी लिस्ट बड़ी लंबी चौड़ी। मैं नबी पाक दे गुलाम दा तज़करा करा जिन्हों सैयदना बिलाल रज़ी अल्लाह तआला अन्हो किया जांदा है। बिलाल हबशी रज़ी अल्लाह तआला नो इधर कीए उमैया दिन रात हजरात नवे नवे मुख्तलिफ अंदाज अंदर जुल्म व सितम करी जांदा है। अबू जहल भी जुल्म करी जांदा है। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला नो मारा खाई जांदे। अल्लाह अहद अल्लाह अहद अल्लाह पाक दी वहदानियत दे डंके बजाई जांदे ने। उमैया की कहंदा गल सुनिया जे ओ गईंदा उमैया तैनू मुल ले आया मैं। ओ गुलाम तू मेरा गुलाम है, तेनू मैं मुल खरीदे है। इन बातों का तर्जमा साडे बाबा जी अली मुहम्मद शमसाम रहमतुल्लाह अलैह समझा गए ने। ये मक्के दा चौधरी कही जांदा है और कहंदा उमैया तैनू मुल ले आया मैं। बैठे न कम्मे ताई अनाज खवाया मैं। हो गए मोमिन अज पता ए पाया मैं। हजरत बिलाल अगों आहो पुकारदा नाम मोहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत बिलाल फरमांदे उमैया गल सुन ले, पूज पूज बुत सारी उमर लंघा लई। पूज पूज बुत सारी उमर लंघा लई। रब तुम बेगाने हो के उमर मैं गवा लई। शुक्र खुदा दा दौलत वहदत दी पा लई। पढ़ ले कलमा दिलों सच्ची सरकार दा नाम मोहम्मद वाला काल जे ठारदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत बिलाल को गल सुनी, कलमा जा सुनिया काफर हुंदा हैरान सी। वहदत आवाज लगी दिल विच बान सी। कहंदा बिलाल ताई उमैया जालिम शैतान सी। छड़ दे कलमा चाट चेहरे उत्ते मारदा नाम मोहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। उमैया दा बिलाल गुलाम मारिया जाएगा। तू नवें दीन दी दावत पैगाम ये छोड़ के अबाओ अजदाद दे दीन ते आ जा। हजरत बिलाल ने इनकार कर दिता। इस उमैया जालिम शैतान ने मक्के दे नौजवानां नू बुलाया। इन्हां दे हत्थां दे अंदर रस्सियां पकड़ा के रस्सियां बिलाल दियां लत्तां नू पा दित्तियां ने। ए उमैया कहन लगा गलियां बाजारां दे अंदर घसीटो, दर्दनाक सजा दियो। हो सकता है सजा ते तकलीफ दी वजह नाल वापसी अबाओ अजदाद दे दीन ते मुड़ पवे। इन्हां जालिम लत्तां नू हजरात रस्से पाए तालियां मार रहे ने, मजाक उड़ा रहे ने। किते गाय दी खलड़ी लैके हजरत बिलाल नू गाय दी खलड़ी अंदर बंद करके धुप्पे सटा देंदे। हजरात तुहानू पता है अरब दी गर्मी पथरेला इलाका, पानी हजरत बिलाल दा पीना बंद कर देंदे, खाना बंद
ਧੁੱਪੇ ਸੁੱਟ ਕੇ ਤਕਲੀਫ ਦਿੰਦੇ, ਲੱਤਾਂ ਬਾਹਾਂ ਬੰਨ ਦਿੰਦੇ, ਕੱਪੜੇ ਉਤਾਰ ਕੇ ਲੋਹੇ ਦੇ ਸੰਗਲ ਪਾ ਦਿੰਦੇ। ਲੋਹਾ ਗਰਮ ਹੋ ਕੇ ਬਿਲਾਲ ਦੀ ਚਮੜੀ ਸੜ ਜਾਂਦੀ। ਕਿਤੇ ਗਰਮ ਪੱਥਰਾਂ ਤੇ ਘਸੀਟਦੇ, ਕਿਤੇ ਗਰਮ ਰੇਤ ਤੇ ਘਸੀਟਿਆ ਜਾਂਦਾ, ਕਿਤੇ ਅੱਗ ਦੇ ਕੋਇਲੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਿਛਾ کے بلال دا کمیز اتار کے اگ اوپر لٹا کے بلال دی چھاتی تے وزنی پتھر رکھ دیں دے. خدا دی قسم جسم دی چربی پگل پگل کے اے اگ دے کوئلے بجھ جاندے. بلال ایک کوئی آواز اچھی اچھی ترانہ پڑی جاندہ ہے, اللہ احد اللہ احد. سب کچھ برداشت ہے لیکن دین اسلام دی, خدا دی قسم دین اسلام نال بے وفائی تے غداری کیتی وہ لوگ. اے دین اسلام دی آب یاری واسطے فرمایا ہر چیز برداشت ہے. یہ مارا اللہ پاک دی توفیق نہ برداشت کر کے صبر کر رہے نے. اے سنیا جے غلطیاں نال سن کے امیہ ڈاڈا غصے وچ آوندا, مار آوازاں دو تین غلام بلاوندا. مکے تھیں باہر تتی ریت اتے لٹاوندا, کردہ کٹائی جتنا زور بدکار دا. نام محمد والا صلی اللہ علیہ وسلم بدن نو ساڑ دیتا ریت گرمائی نے, بدن نو ساڑ دیتا ریت گرمائی نے. پتھر دی سل سینے اتے ٹکائی نے, لتاں تے سوٹے مارن لتاں تے سوٹے مارن شرم نہ آئی نے. رب دا بلال ریا آہد آہد پکار دا, نام محمد والا کتے ہتھاں پیراں دے اندر لوئے دیاں میکھاں گھٹ دین دینے, کتے آگ دے کوئلیاں تے حضرات مختلف طریقے نال روزانہ نوے نوے انداز نال حضرت بلال نو سزاواں دے رہے نے. بلال رضی اللہ تعالیٰ نو مسلسل ماراں گھاندیاں گھاندیاں اینا ظالمہ ایک دین کی کردہ ایک سکا چاپا تے ٹنگر مگوایا. نوجوانوں بابے او گل سنیاں جے کی کردیاں سولاں جڑا خشک ہو چکے ہیں, سولاں والا چاپا مگوایا تے چاپا نیچے رکھ کے حضرت بلال دے کپڑے اتار کے دو چار غلامہ نے سیدنا بلال نو زمین دے اوپر چک لیا. دو چار فٹ چک کے کپڑے اتار کے سیدنا بلال نو اس سولاں والے ڈھنگر تے چھاپے دے اتے سٹے آ گیا تے سٹ کے پھر کھچیا گیا. سولاں تے کنڈیاں نے حضرت بلال دے جسم نو ون کے رکھ دیتا ہے, سولاں نے سراغ کر دیتے. رب ذوالجلال دی قسم ہے بلال دے جسم وچوں خون انج ٹپکدا پیا ہے جویں آسمان تو بارش دے قطرے ہوندے نے. حضرات سولاں جسم اندر چب گئیاں, خون ٹپکدا پیا, پوارے نکل دے پے. بلال پھر بھی کئی جاندے نے اللہ احد. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون. سنیا جذرا تیان نال ایک دن چھاپا سولاں والا مگوا لیا. امیہ ابو جال تجھے دیجے مشرکہ نے ایک دن چھاپا سولاں والا مگوا لیا. ریت تتی
کھٹی اوپر نالے لٹا لیا وجہ جد چھاپا سولا بدن نو کھا لیا کلمہ شریف ریا بلال پکار دا نام محمد والا ایک دن کفار رل کے ہاسا بنایا سی رسا بلال دیاں لتانو پایا سی مکے دیاں لڑکیاں ہاتھ اے رسا پکڑایا سی ہر ایک بدکار ویگ تاڑیاں ماردا نام محمد والا ریت تے پتھراں اتے پھرن کسیٹ دے جسم تے داغ پہ گئے جمیں بولن جیند دے درد مند پہ ویک اکھیاں میٹ دے پر ترس نہ آوے ہرگز پر ترس نہ کھاوے ہرگز اے ٹولا کفار دا نام محمد والا سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ نو ایک دن گزر دینے پہ تے بلال نو مار پہ رہی ابو بکر کل منظر ویکھ کے برداشت نہیں سیدنا صدیق بلال دا دکھ ویکھ کے رون لگ پہ اکھاں جو آنسو فرمان دینے بلال یار جویں جویں اونچی کلمہ پڑھنا ہے ایویں تینوں بہتیاں ماراں پیندیاں نے ہولی تے آستہ کلمہ پڑھ لیا کر حضرت بلال فرمان دے ابو بکر پہ آ رہا چلو میں تیری گل من کے تجربہ کرنا ادھر کی یہ دوجہ دن ہویا حضرت ابو بکر پھر آئے بلال نو مار پیری اچھی اچھی کلمہ پڑھی جان دے تے سیدنا ابو بکر فرمان دے بلال کل میں تینوں منع کر کے گیا ہوں کہ اچھی کلمہ نہیں پڑھنا تو ہی تے نعرے اچھی بلند نہ کر اجے بڑے وقت پہنے بعد اندر پڑھ لی جویں جویں اچھی پڑھنے تینوں ماراں پیندیاں نے کی گل بلال رو کے آندے نے ابو بکر آستہ پڑھن دی بڑی کوشش کیتی ہے خدا دی قسم آستہ پڑھن دا مزہ نہیں ہوندا جویں جویں اونچی توحیدیاں آوازاں بلند کرنا ڈانگاں تے ماراں پیندیاں مینوں مزہ تے سکون بہتا ہوندا ہے سبحان اللہ خدا دی قسم ایمان ایسی دولت ہے یہ چھپایا چھپ دی نہیں تے نالے نبی پاک دی محبت اندر اللہ پاک نے حضرت بلال دی ہمت اندر طاقت اندر برداشت اندر اور برکتاں عطا کر دیتیاں نے فرمایا میرے کو آستہ پڑھے ہی نہیں جاندہ حضرت ابو بکر اے منظر وے کہ نبی پاک کو لائے تے رو کے آندے نے سونیوں بلال غلام نو مارا پہ رہیاں نے اے امیہ ظالم بڑیاں تکلیفاں دے رہے ہیں اے گل میرے کل برداشت نہیں تے میرا دل کر دے کہ رب توفیق دے وے تے پکڑ کے خرید کے آزاد کر لئیے تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک نہ گل کی تھی آقا فرمان دینے جا امیہ نل گل کر او کی مل منگ دے امیہ دے کول ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آئے آندے نے امیہ کیوں ظلم کرنا ہے اس غلام تے اللہ کل ڈر جا تے چودری آندے اے ابو بکر بہتیاں خیر خائیاں کرن والے جے اتنی ہمدردیت خرید کے آزاد کر لے سیدنا صدیق فرمان دینے دس کی لینا چاہنا ہے آندہ کوئی چالی اوکیا سونا لانگا تے نال او فلاں تیرا جڑا غلام ہے بڑا خوبصورت کم کاج بھی بڑا کردہ ہے یہودی او غلام بھی لانگا اتنے درم و دینار لانگا حضرت ابو بکر واپسی آگئے آکے آندے نے سونیوں میرے کل غلام موجود ہے غلام دے دینا انہیں کوئی چاندی منگی ہے وہ بھی دے دینا پیسے منگے تے سونا میرے کل کوئی نہیں ایک روایت اندر میں پڑھیا اماں جی ختیجہ آنکھو رضی اللہ تعالیٰ عنہ نے
اے گل میری طرف ویکھیا جے حضرت ابو بکر دی اے گل سن لئی تے آواز مار کے آندیاں نے اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اے سونے ابو بکر نو کو بلال نو خریدے ضرور خریدے اے غلام تے چاندی ابو بکر دے دے وے تے جتنا سونا بندہ ہے بلال دے خریدن لی ختیجہ سارا سونا آپ دے دے وے گی رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہا حضرت سیدہ ختیجہ نے سونا دیتا ہے حضرت ابو بکر نے کچھ اپنے کلو مال حضرت بلال نو خرید لیا تے امیہ آندہ ہے اے ابو بکر تینو کاٹا پہ گیا ہے فرمایا کیویں تے حضرت ابو بکر آندے کیویں کاٹا پہ گیا ہے آندہ کسے کم جوگانی رنگ دا گالا موٹے موٹے ہونٹ نے کوجا شکلوں اے خرید کے سونا غلام دے چلنا ہے اے کام بھی نہیں کردہ تیرا غلام جڑا دے چلنا ہے اے کام بھی بڑا سونا کردہ پیسے بھی دے چلنا ہے تے حضرت ابو بکر فرماندے نے جڑی گل صدیق نے کی تھی خدا دی قسم سونے دے پانی نہ لکھئے حق پھر بھی ادا نہیں ہوندہ فرمایا امیہ گل سن لے ایک پاسے یمن دی حکومت ہوئے تے دوجے پاسے بلال ہوئے خدا دی قسم یمن دی حکومت نالوں بلال دا مل بہت آئے نالے امیہ گل سن لے جڑا غلام تو لے ہیں او رنگ دا چٹا دل دا کالا بلال رنگ دا کالا ہے دل دا چٹا ہے امیہ گل سن لے بلال دا مول تو نہیں جان دا بلال دا مول جان دے یا آمینہ دے لال جان دے نے یا رب ذوالجلال جان دے نے اے بلال نو خریدیا تے لے کے تر پہ حضرت بلال زخمی حالت اندر حضرات دکھی مجبور لاچار پریشانی دی عالم اندر نبی پاک کو لائے ابو بکران دینے سونے ہو میں بلال نو خرید لے آیا ہوں رضی اللہ تعالیٰ نو تے مرشد پاک اٹھ پہ اٹھ کے بلال نو پکڑیا انج سینے نال سینہ لایا اے او سینے جس سینے نال جبرائیل نے اپنا سینہ لایا تے سینہ عام نہیں آمینہ دلال دا سینہ ہے جن دیتے رب نے قرآن نازل کیتا ہے حضور نے پکڑ کے بلال دے سینے نال سینہ ٹیچ کیتا اللہ ذوالجلال دی قسم ہے آقا فرمان دے بلال سنا آندہ سونے ہو رب نے پریشانیاں بھی دور کر دیتی ہیں تسی سینے لائے تے رب نے تکلیفاں تے درداں بھی دور کر دیتی ہیں سبحان اللہ ہون تسی یہ گل سن لئیے اگلی گل میں تو انہوں بار بار سوال کرنا ہے تسا ایمانداری نال جواب دینا ہے حضرت بلال نے توحید دی خاطر رب دی ربوبیت وحدانیت دے ڈنکے بجائے تے ماراں کھا دیاں خدا دی قسم توحید نہیں چھوڑی نبی پاک نہ محبت انتہا درجے دی آقا دا دامن نہیں چھوڑیا اتنیاں ماراں کھان والا تے جدو آقا کول کلمہ پڑھ کے آگئے آزاد ہو گئے ہن رب نے ان ماراں دا مول کیویں پایا ہے اے گل ذرا دھیان نہ سنیا جے جدو اللہ پاک نال اپنا تعلق مضبوط رکھو رب نال محبت ہوئے آمینہ دے لال دا پیار ہوئے خدا دی قسم رب پھر اپنے ایسے پیاریاں دی ماراں دا تکلیفاں دا مول پائی دیا کردہ ہے ذرا میں حدیث مصطفیٰ پڑھا ان دے تو پہلے دو کچھ جملے سن لو محبت نہ جاگ کے سنو ذرا سب نام پیارے لگ دینے پر وگھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے پر وگھرا نام محمد دا اللہ دی بات زمانے وچ ہے چرچائیاں
محمد دا صلی اللہ علیہ وسلم. حضرت بلال نو مار پیری کی فرما رہے سنیا جے بلال رضی اللہ تعالیٰ نو اچھی اچھی کہہ رہے ہر ستم گوارا ہے جگدا ہر ظلم گوارا ہے جگدا ہر ستم گوارا ہے جگدا محبوب دا در نہیں جھڑ سکدا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے سریام نارا محمد دا صلی اللہ علیہ وسلم تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نارا سریام محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جے آ جاندے پتھر دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا صلی اللہ علیہ وسلم. حضرت بلال نے مارا گھدیاں سب کوئی برداشت ہن کلمہ پڑھ لے حضور دے در دولت تشریف لے آئے تے نبی پاک نے اپنا خزانچی بنا لیا. میرے آقا نے اپنے گھر دی ساری ڈیوٹی حضرت بلال دے ذمے لگا دیتی ہے. حضرت بلال میرے آقا نو بازار وچوں سبزیاں لے آ کے دیا کر دے. میرے آقا دے گھر دے اندر سودا سلف جو چیز کسے چیز دی ضرورت ہوندی حضرت بلال پیش پیش خدمت لئی حاضر نے ڈیوٹیاں دے رہے نے. خدا دی قسم میرے آقا ہجرت کر کے مدینے گئے تے نبی پاک نے بلال نو اپنا مؤذن بنا لیا تے اللہ پاک نے مؤذناں دا سردار بنا دیتا. آقا فرماندے نے بلال مسجد دی خدمت دی ڈیوٹی تیری تے نبی پاک دے گھر دی خدمت دی ڈیوٹی بھی تیری. او ایمان والے دسو رب نے بلال دیاں ماراں تے ڈانگاں دا مل پایا کہ نہیں؟ بلال نو کنا اونچا مقام دے دیتا. میری طرف ویکھیا جے مل پین لگ گئے. میرے پاک پیغمبر فرماندے نے بلال پیارے ہیں میں آج رات معراج تے گیا ہاں تے جدوں میں سیر کردا کردا جنت اندر گیا تے میرے اگے اگے ترن دی آواز آئی. آقا فرماندے نے جبرائیل جی سونےو بھلا میرے اگے کون ہے؟ فرمایا سونےو تواڈے اگے والا کون ہو سکتا ہے؟ سونےو تواڈے اگے نہیں یہ تواڈا غلام بلال ایم تردیاں زمین تے نے پیران دے آواز کھڑا کرشے برین تے جا رہے نے. میں عرض کراں بلال دے پیران دے کھڑ کے جنت اندر پیارے ہو مل پیا کہ نہیں؟ اگلی گل سنو. ایک دن عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو آئے تے آکے آندے نے بلال تینو مبارک ہوئی بلال تینو مبارک ہوئی. حضرت بلال فرماندے نے عبداللہ قادیاں مبارکاں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے بلال میں خود نبی پاک کو سن کے آیا. آقا فرماندے نے قیامت تک جتنے مؤذن آنگے ان تمام مؤذنان دا سردار میرا سیدنا بلال ہوئے گا. میرا صحابی بلال مؤذنان دا سردار ہوئے گا رضی اللہ تعالیٰ نو. اور حضور فرماندے نے لوگو کل قیامت دا
دن ہوئے گا ایک سواری تے میں بیٹھا ہوواں تے بلال اپنی اونٹنی تے بیٹھ کے رب دی عدالت اندر آن گے اونٹنی دے پیر سونے دے مہارا یاقوت مرجان دیاں اللہ پاک فرمان گے بلال ایدر میرے قریب آ اللہ پاک دے عرش دے پاوے دے قریب جائے گا اللہ پاک فرمان گے بلال جو میں دنیا تے ازانہ پڑھدا سے ذرا آج میدان معاشر اندر ازان کہہ دے خدا دی قسم قیامت نو رب دی عدالت اندر ازان کہن دا موقع ملے گا تے نبی پاک دے بانگے بلال نو ملے گا رضی اللہ تعالیٰ نو مل پہ گیا ڈانگاں دا بلال کون ہے میرے آقا فرمان دینے سنیا جتے آن المکہ فتح ہویا فرمایا بلال انج کر بیت اللہ دی چھاتے چڑھ جا ازان کہہ دے بیت اللہ دی دیوار چھاتے چڑھ کے ازان کئی تے جدو حیاء الصلاۃ مکے دیاں گلیاں دے اندر بلال دی نظر گئی اکھاں ڈول پیاں عرشہ والے ربا اے او جگائے جتھے میری حیثیت وقت نہیں لوگ گلی اندر میں نو لتاں نو رسے پا کے کسیٹیا کر دے میں نو ڈانگاں واج دیاں او بلال مارا کھان والا آج بیت اللہ دی چھتے چڑھ کے ازانہ دے رہے آئے رب نے بلال دیاں ڈانگاں دا مل پا دیتا رب نے بلال اونچیاں کر دیتا مشرق بیمان ویک کے منظر حیران نے اے کلدہ غلام آج بیت اللہ دی چھتے ازانہ دے رہے ہیں اے شانہ مقام دین والا کون ہے بولو جدو دین اسلام نال وفاواں کیتیاں خدا دی قسم رب میں عزتاں دیندا ہے اجے تانوں گل سمجھ نہیں آئی بلال دیاں ماراں دا رب نے مول کیویں پایا ہے میری طرف ویکھیا جے انس بن مالک بیان کردے نے ایک نبی پاک دا صحابی ہے جندا نام سفینہ رضی اللہ تعالیٰ عنہ اینو سفینہ کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک کو لائے آندے نے سونے ہو میں سفر تے جا رہے آساں تے رستہ بھول گیا جنگل بیابان چلا جانا وہاں جنگل اندر ایک جنگل دا شیر میں نو ملیا اے سفینہ گل سنائی جاندہ ہے آقا دے صحابہ دائیں بائیں بیٹھے نے آقا فرمان دینے کی بنیا حضرت سفینہ دا سونے ہو جدو شیر نے پنجا اٹھایا انہیں کہ شیر نے بڑکا ماریاں میں نو چیر بھاڑ دین لگا تے میں آواز ماری اور جنگل دیا شیرا کن کھول کے سن لے اکھاں کھول کے ویکھ لے اے جسم تیرے کھان واسطے نہیں اے جسم تے آمینہ دے لال دے قدمہ تو قربان کرن واسطے اور جنگل دیا شیرا میں سفینہ وہاں تے آمینہ دے لال دا سچا غلام میں نبی پاک دا صحابیاں خدا دی قسم لوگو حضرت سفینہ فرمان دے محبوب جی جدوں میں تو اڈا نہ لیا کہ میں حضور دا غلام اے جڑا جنگل دا شیر پوشل نیویں کر لیندے تون نیویں کر لیندے میرے قدمان دا ڈگ پیا تے میرے پیرانو چٹن لگ پیا میرے پیرانو سنگن لگ پیا اگے تر پیا کوئی جنگل دا درندہ ہوندے انہوں سیڑتے کر کے میرے لی رستہ بناندہ جاندہ ہے میری طرف ویکھیا جے جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائی حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کاموں کی والے یہ تھے بڑی پیاری گلس پڑھیا کرتے سمجھا گئے جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائی میں اصحاب رسول اللہ دا جد اتنی بات سناؤں اتنا ادب درندے کی
سن کر نام گرامی الٹا سر قدماں وچ رکھیا جویں مرید تمامی میں جڑی گل سنانا چاہنا اے سفینہ دا سنیو اے ہم کرتا شیر مینوں الوداع کر کے چلا گیا اے واقعہ سنایا آقا فرماندے نے جدو شیر تیرے تو الوداع ہویا وہ پتہ تینوں کی کہہ رہا سی حضرت سفینہ دے نے سونیو مینوں نہیں پتا آقا فرماندے نے سفینہ جدو پہلی باری شیر بولیا تو دسیا کہ میں حضور دا غلام تے او پوچھ رہا سی آمینہ دے لال دا کی حال ہے ابو بکر عمر عثمان علی دا کی حال ہے رضی اللہ عنہ مجمعین آقا فرماندے نے جدو شیر واپسی جان لگا او کہہ رہا سی او سفینہ جدو مدینے جائیں مدینے پہنچ کے نبی پاک دے غلامہ وچوں ابو بکر نو میرا سلام آکھی عمر نو میرا سلام آکھی عثمان نو میرا سلام آکھی علی نو سلام آکھی اے سفینہ مدینے جے تیری ملاقات صحیب نال ہوئے تے میرا سلام آکھی سلمان نو سلام آکھی اے سفینہ مدینے پہنچ کے امام کائنات دے بانگے تے موزن بلال نو میں شیر دا سلام آکھی اے او لوگ نے جنہ دا ادب خدا دی قسم جنگل دے درندے کری جاندے نے آج لوگ انہاں دے ایمان تے شک کر دے ان صحابہ تی انگلیاں اٹھان دے جنہ دا احترام جنگل دے شیر تے جنگل دے درندے بھی کری جاندے اے درندہ کہیں دے سفینہ بلال نال ملاقات ہوئے تے میری طرفوں سلام آگھی اے گلہ نبی پاک سمجھائی جاندے نے میں عرض کرنا چاہنا کہ او ہستیاں نے جنہ ایک دن اندر کئی مرتبہ نبی پاک دی زیارت کی تھی ہے حضرات پوری زندگی آقا دی محبت وفا اندر بلال دیاں ماران دا مول پہ آکے نہیں پروانے ہو ایک اور روایت سن لو خدا دی قسم فیصلہ تو سن کرنا ہے حضرت بلال میرے آقا دی خدمت کریا کر دے ہر ویلے سودا لے آکے دیں دے کر دی ضرورت جو چاندے حضرات میرے آقا دا خزان چی بلال نبی پاک نے پوری زندگی اپنے کپڑیاں نو کدے جیباں تے پاکڑ نہیں لو آئے او لاہور والے ہو میرے پاک پیغمبر نے جو پکڑانا ہندہ بلال نو پکڑان دے جو لینا ہندہ بلال کو لین دے میری طرف ایک گیا جے کوئی غلام کوئی بارو مسافر ہوندے آقا فرمان دے بلال کوئی تیرے خزانے اندر کچھ ہے تے انہاں نو تعاون کر انہاں نو جتیاں لے دے کپڑے لے دے گل دور نہ جائے ایک دن میرے پاک پیغمبر کل غلام آئے کچھ لوگ حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ نو بیٹھے نے کچھ لوگ غریب تے ماڑے آئے میرے آقا فرمان دینے بلال یار انہاں نو کوئی سودا لے دے بازاروں کوئی خدمت کرا کر دے حضرت بلال آندہ سونیوں خزانے اندر تے کچھ بھی نہیں لیکن بلال آندہ محبوبہ ایک مشرک اکثر جدوں میرے نال ملاقات ہوں دیئے تے میں نو کہیں دے بلال تے نو پیسے دی ضرورت ہوئے تے میرے کو للیا کر کرزے دی ضرورت ہوئے تے للیا کر جدو تو انو مل جان واپسی کر دینا کرزہ لے لیا کر بلال فرمان دے سونے ہو میرا دل کردہ میں کرزہ لے آوا انہیں سیدنا بلال نے اس مشرک کو لوگ کچھ کرزہ لیا آقا فرمان دے غریبانہ تعاون کر غریبانو آٹا دانا راشن تے پانی اے تعاون حضرت بلال نے کر دیتا رضی اللہ تعالیٰ نو اور لوگو خدا دی قسم آج میرے تیرے ملک دی صورتحال بن گئی ہے میرے تیرے ملک دی صورتحال ہر پاسے پانی پانی سیلاب دے ریلے پانی نے تباہیاں مچا دیتیاں پنڈاں دے پنڈ اجڑ گئے خدا دی قسم ایسے ہفتے دے دوران اکھانا منظر ویکھ گیا آیا ہر پاسے پانی ہے لوکانو آرام سکون کرن واسطے بھی جگہ نہیں کچھ سڑکاں اونچیاں نے ان سڑکاں تے خیمے لگا کے بیٹھے تے آندھنے مولانا مچھر آرام نہیں کر ہر پاسے پانی دی کثرت دی وجہ نال مچھر ہی مچھر نظر ہوندے نے حضرات کتے لوگ پیاز نال
نال روٹیاں کھا رہے روٹی دے لکمے لکمے تو ترس رہے نے ذاتی مکان رڑ گئے مجھاں گاواں رڑ گئیاں بچیاں دیاں لاشاں پانی چون نکل دیاں پئیاں دعا کرو اے میرے اللہ ان بھائیاں نو اس مصیبتوں جلدی نجات دے دے یا اللہ زمین نو حکم کر زمین پانی نگل لوے آسمان نو حکم کر پانی تھم جائے بارشاں بند نہیں ہو رہیاں سیلاب دیاں ریلیاں نے تباہیاں مچا دیتیاں حضرات ایک میں اور گزارش کرنا چاہنا ایک ماں دو بیٹیاں نے ایک اور بچہ پیدا ہونے والا ہر پاسے پانی کشتی اندر بٹھا کے جدوں انہوں لے جایا گیا ماں صدمے نال فوت ہو گئی تین دا خاوند آندہ مکان رڑ گئے میں کروں بیکار ہو گیا اجڑ گیا ٹینشن لئی کشتی اندر و خاوند بھی اندہ فوت ہو گیا پیچھے دو نکیاں نکیاں بچیاں نے معصوم بیٹیاں خدا دی قسم رو رو کے لوگ واقعہ سنا رہے ہن بچیاں دا اور کوئی والی وارث کوئی نہیں بہتے دور گل نہیں خیبر پختون چلے جاؤ سندھ چلے جاؤ بلوچستان اے ڈی جی خان دے نال 4-5 گھنٹیاں دی مسافت دے سفر تے ہر پاسے تو انہوں پانی پانی نظر آئے گا پیارے ہو دعا کر دے ہو رب صافت مصیبت نو جلدی ٹال دے وے آمین کو کہہ دیو ذرا آمین کہہ دیو میں دعا کراں تسی آمین کو یا اللہ سان گنہگاراں سانو معاف کر دے یقیناً رب ساڑھے تے ناراض ہو گیا ہے بخاری دی روایت ہے جدو رب اپنے بندیاں تے راضی ہوئے خدا دی قسم رات نو اللہ پاک بدلہ نو حکم کر دے جاؤ بارش برسا دیو بدلو گڑکنا نہیں شور نہیں پانا کیوں میرے بندے آرام کر رہے نے انہاں دی نیند اندر خلل پیدا نہ ہوئے جدو رب راضی ہوتا ہے تے بدلہ نو آوازاں قسم دی اجازت نہیں ہون ہر پاسے پانی حضرات خدا دی قسم لوگ ہر بندہ کہندہ ساڑیاں کیتیاں ساڑے سامنے نے تے کدوں معافی منگنی جے سچے دل نہ توبہ کرو اللہ پاک معاف کر دے وے رب راضی ہو جائے اس مصیبت پریشانی نو ٹال دے آمین کو کرم معاف تو ساڑے گناہ مولا سیلاب دی زد تم بچا مولا آمین کو کرم معاف تو ساڑے گناہ مولا سیلاب دی زد تم بچا مولا تیرے باجو نہ کوئی الہ مولا تیرے باجو مرکز توحید اندر توحید دی آواز ربا تیرے بغیر کوئی مشکل کشا نہیں تیرے باجو نہیں کوئی الہ مولا سیلاب دی زد تم بچا مولا آمین کو سیلاب دی زد تم بچا مولا اساں تیرا در جو چھٹ بیٹھے اساں تیرا در جو چھٹ بیٹھے خود کو لوں راواں کڈ بیٹھے خود کو لوں راواں کڈ بیٹھے سانو مل دی پئیے سزا مولا سیلاب دی زد تم بچا مولا اساں تے جو عذاب آیا اساں تے جو عذاب آیا ساڑھے عملاں دا بن کے جواب آیا ساڑھے عملاں دا بن کے جواب آیا ساڑھے عمل فرار دغا مولا سیلاب دی زد تو بچا مولا مخلوق پہ تیری مردی ہے
مخلوق پہ تیری مردیے رو رو کے ہواں بھر دیے مخلوق پہ تیری مردیے رو رو کے ہواں بھر دیے سنے کون جو تیرے سوا مولا سیلاب دی زد تو بچا مولا اساں تیں تو جو غافل ہو بیٹھے اساں تیں تو جو غافل ہو بیٹھے پھر سب کچھ اپنا ڈبو بیٹھے کر معاف ساڈی خطا مولا سیلاب دی زد تو بچا مولا آمین کہہ دیو اللہ دکھی مجبور پریشانیاں دے دکھ انہاں دکھیاں دے دکھ جلدی ٹال دے وے اللہ پاک انہاں دی متاثرین دی مدد فرمائے میں عرض کرنا چاہنا بلال نے ادار پیسے لے قرضہ لیا انہاں ماڑیاں غریباں نو راشن دیتا ہے پانی کپڑے جوتے خرید کے دیتے ایک مہینے دا قرضہ واپسی کرن دا وعدہ کر لیا دن گزرتے گئے نے ایک دن چودھری نہ ملاقات ہوئی اے چودھری آندہ بلال میرا قرضہ واپسی کدوں دینا ہی کیا تینوں پتہ کنے دن رہ گئے حضرت بلال فرمان دینے حاضر دے ہنگا اے چودھری آندہ 4 دن باقی نے 4 دن اندر واپسی قرضہ دیندہ جلدی بندو بس کر لے ورنہ میں تینوں پکڑ کے دوبارہ غلام بنا کے بکریاں چراوانگا 4-5 بندے دے نام نے انہیں کوئی دبکہ ماریا چاند گلہ کی دیاں حضرت بلال عشاء پڑھ کے نبی پاک کو اجازت لے کے بے گئے رون لگ پہ ہم دینے سونے ہوں پہلے تے چودھری کہندہ رہے پیسے چاہی دینے للے جے میں قرضہ للیا آج دبکے مار رہے ہیں بزد کر رہے ہیں آندہ میں تنو غلام بناوانگا بلال فرمان دے میرے کل پیسے نہیں سونے ہو جے تسی اجازت دے ہو تے میرا دل کر دے میں مدینہ جھڑ دیا میں کتے غیب ہو جانا کسے مسلمان دے علاقے اندر جدو پیسے اندہ بندو بست ہو گیا تے میں آ جاوانگا اے پیسے بلال نے 1 روپیہ اپنی ذات تے نہیں لایا نبی پاک دے حکم تے غریبان دے اندر بنڈے نے سونے ہو میں اپنی ذات تے پیسہ تے نہیں لایا غریبان اندر بنڈے نے لیکن چودھری پریشان کر دے بلال گلہ کر کے کرے گئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا غلام تیاری کر لیں دا اونٹنی تیار کر لی اپنا ساز و سامان بن لیا بلال فرماتے سویرے میں نکل جانا منہ نیرے ادھر فجر تو پہلا ایک بندہ بلال کل گیا بلال جلدی کر آمینہ دلال تینوں بلا رہے بلال دوڑ کے آئے رضی اللہ تعالیٰ نو او بلال دیاں وفاواں محبتاں دا مول پین لگا جے بار دروازے تے 4 اونٹنیاں غلے نہ لدیاں بیٹھیاں اندر گئے آقا کو اجازت لئی نبی پاک فرماندے نے بلال پیارے بار ویک کے آئے ہیں اونٹنیاں غلے نہ لدیاں بیٹھیاں نے جی سونے ہو آقا فرماندے بلال اے اللہ پاک نے تیری مدد کر دیتی ہے رب نے اپنے خزانے چو رحمتاں کر دیتیاں نے جا 4 اونٹنیاں غلے سمیت لے جا جتھے جتھے دل کر دائی جڑا جڑا قرضہ دینا ہے جلدی اتار کے جے کچھ بچے تے واپسی آ کے رپورٹ دے حضرت بلال رب دیاں حمداں بیان کر رہے رب نے مدد کر دیتی قرضہ اتارے ہے کچھ اناج بچ کے واپسی آئے آقا فرماندے نے بلال بچے ہے کہ نہیں سونے ہوں بچے ہے آقا فرماندے بلال جا اینا غریبہ ماڑیاں مسکینہ اندر تقسیم کر کے آ خدا دی قسم جب تک اے مال رب دے راندر تقسیم نہ ہوئے اتنی دیر تک محمد اپنے کرے قدم نہیں رکھے گا میرے آقا برابر مسجد اندر بیٹھے رہے سبحان اللہ پروانے ہوں میں نے یاد آیا ہے عمر حضرت عمر دا دور 9 مہینے قحط مچ گیا آسے پاسے گورنرانے بڑے مال پیجے حضرت بلال حضرت عمر روزانہ لوکانوں کھانے کھلام دینے تے جدو رات نو گشت کر دے لوگ بول دے نہیں اپنے غلام نو پوچھیا لوگ بول دے کیوں نہیں یہ
آندا بھوک اتنی ہے پریشانی اتنی ہے قحط اتنا ہے لوکاں دے ہاسے مک جاندے نے پریشانی دی وجہ نال گھران دے اندر سناٹا چھایا ہے اندیاں پریشانیاں ہوندیاں نے صبر دا دامن مضبوطی نہ پکڑو تے جیڑے صاحب حیثیت نے انہاں نو چاہیے انہاں ماڑیاں غریباں نال ہمدردی کر دے رہن خدا دی قسم جے قرضہ لے کے بھی ہمدردی کرن اللہ پاک غیب دے خزانے چوں مدد کرے گا سیدنا بلال دی گل ٹائم مکدا جا رہے ہیں بلال کون رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر دنیا تو تشریف لے گئے اتنیاں محبتاں کرنے والا بلال دن رات خدمتاں کرنے والا آقا دی وفات دے بعد گلیاں دا ڈگ دے پھر دینے کسے کیا ابو بکر جی بلال نو پچھو کی بن گیا بلال نو پچھیا رضی اللہ تعالیٰ نو بلال فرمان دینے پیارے ابو بکر میں نو میرا محبوب نظر نہیں ہوندہ میں ہون مدینے نہیں ہو رہنا میں مدینہ چھٹ دینا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام روئی جاندہ ہے حضرت ابو بکر آندے ہوئے بلال بڑے ابو بکر نو مزید دکھ نہ دے ہو اے نبی دیو یارو حوصلہ کرو تے اپنے آپ نو سامبو حضرت بلال فرمان دے ابو بکر میں امیہ دا غلام سا تو میں نو خریدے آئی اپنی غلامی لئی یا خرید کے اللہ دی رضا لئی آزاد کیتا ابو بکر فرمان دے یار کیوں انج دیاں گلاں کری جانا ہے میں تینو اللہ دی رضا لئی خرید کے آزاد کیتا ہے بلال فرمان دے ابو بکر جے اپنی غلامی لئی خریدے آئی رضی اللہ تعالیٰ نو میں بلال تیرا غلام تیری اجازت دے بغیر قدم نہیں چکاں گا جے اللہ دی رضا لئی خرید کے آزاد کیتا آزاد بندے مرضیاں دے مالک ہندے نے میرا مدینے دل نہیں لگدا ہن میں مدینے نہیں رہنا او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جینا دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدا نہیں حضرت بلال رو رو کئی جاندے نے جدوں دا دفن کیتے احمد پیارے نو ہو گیا سنجا میں نو دیس بچارے نو ترس دیاں اکھاں اس نظارے نو پر او چند دسدا نہیں بلال رضی اللہ تعالیٰ عنہ نے مدینہ چھڑ دیتا ہے دمشق جا کے ڈیرے ملک شام ڈیرے لال ہے زندگی گزر دیاں ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا دور گزر گیا حضرت عمر دا دور آیا حضرات بیت المقدس مسجد اقصی فتح کرن لئی حضرت عمر ابن خطاب تر پیندے نے رضی اللہ تعالیٰ عنہ اسلم غلام نالے جیڑا حضرت عمر نے کپڑے جسم تے پائے نے گل لمبی ہے انو 18 ٹانکے لگے نے حضرت عمر فرمان دے نے غلام کدے تو سواری تے بیت میں اونٹنی دی مہار پکڑ کے ترنا کدے میں بوانگا تے تو سواری دی مہار پکڑ کے تری میری طرف کھو باری باری سفر تے کر دیاں پیدل تر دیاں عمر دے جوتے ٹوٹ گئے حضرات کپڑے پھٹے نے ادھر مسجد اقصی آ گئی ادھر پیدل ترن دیواری عمر ابن خطاب دی رضی اللہ تعالیٰ نو ایک ہاتھ نال اونٹ دی مہار پھڑی ایک ہاتھ اندر ٹوٹے ہوئے جوتے پکڑے نے 22.5 لاکھ مربع میل دا حکمران مسجد اقصی نو فتح کرن جا رہے ہیں جدو قریب پہنچے میرے آقا دا صحابی سپاہ سالار تے علاقے دا گورنر ابو عبیدہ رضی اللہ تعالیٰ نو آئے منظر ویکھ کے حیران ہو گئے آندے نے امیر المومنین لوگ کی کہن گے اے کپڑے پھٹے نے جوتے ٹوٹے نے نویں کپڑے پالو نویں جتی پالو بڑے بڑے عیسائی
عیسائیاں دے پادری منظر ویندے نے پے لوگ گلاں کرنگے کی گل ہے کپڑے نویں پاؤ تے جوتے نویں حضرت عمر آندے نے اوے ابو عبیدہ تو نبی پاک دا صحابی ہے میں تینوں معاف کرنا وا اگر تو صحابی نہ ہوندا کوئی اور بندہ گلاں کردا میں لمما پا کے انہوں درے تے ڈانگا ماردا اوے ابو عبیدہ گل سن لے لوگ جو کہندے نے کئی جان عزت جوتے تے کپڑیاں دے اندر رب نے نہیں رکھی عزت خدا دی قسم لباس اندر نہیں جے عزت جوتے اندر نہیں عمر فرماندے نے عزت اللہ پاک نے دین اسلام دے اندر رکھی ہے جوتے کپڑیاں دے اندر عزت نہیں عزت دین اسلام اندر ہے تر دے جا رہے نے عیسائی پادری ہیں جو تر اپنیاں کتاباں کھول کے بیٹھے نے تو رات انجیل پڑھی جاندے نے ایک آندہ ہے وہ پیدل ترن والا عمر دو جاندہ نا سواری تے بین والا عیسائی پادری بڑا پادری آندہ نہیں اے لکھے آئے پہلیاں کتاباں اندر نبی پاک دا دوجا خلیفہ جڑا بیت المقدس فتح کرن آئے گا وہ پیدل تردہ ہوئے گا غلام سواری تے نیچے والا عمر ہے اے منظر ویک کے عیسائیاں نے بیت المقدس دیاں چابیاں پھڑیاں حضرت عمر دے ہاتھ اندر دے کے بغیر لڑائی تو آندے نے بیت المقدس تو آڈی لڑائی چگڑے تو بغیر رب نے بیت المقدس فتح کرا دیتی ہے مسلمان خوش نے اتے خوشی دی لہر دوڑ پئی ہے حضرات صحابہ جمع ہو گئے حضرت بلال بھی اسے علاقے اندر تشریف لے آئے عمر فرماندے نے لوگو آج میرا دل بڑا خوش ہے مسجد اقصی مل گئی ہے دسو کوئی توڑے دل دی تمنا ساتھیاں دے نے امیر المومنین اور تے کوئی تمنا نہیں اے بلال نو کہہ دو آج مسجد اقصی آزاد ہوئی ہے پہلی اذان بلال پڑھ دے وے او نبی پاک دے دور دی اذان دے دے وے خدا دی قسم بلال واقع نے میں مؤذن نہیں بنایا اللہ پاک بھی چوندے نے بلال مؤذن بنے تے میرے آقا بھی چوندے نے تے پھر جنوں قیامت تک مؤذنان دا سردار بنایا ہوئے ان دی اذان اندر کتنی لذت ہوئے گی ان دی آواز اندر کتنی لذت ہوئے گی جن دی اذان سن کے آمینہ دے لال جھوم جاندے ہون دسو ان دے انداز اندر کتنی مٹھاس ہوئے گی حضرت عمر فرماندے نے بلال اے ساتھیاں دی خواہش ہے آج پہلی اذان مسجد اقصی اندر تو کہہ دے بلال آندے نے امیر المومنین اذانہ میں دینیاں چھڑ دیتیاں نے اے زخم میرے کو دوبارہ برداشت نہیں ہونا جن دی خاطر اذانہ دیندہ سا وہ ہستی نظر نہیں آئی میں نو مجبور نہ کرو عمر فرماندے میں حکمن کہہ رہے ہیں رسی اللہ تعالیٰ نو حضرت بلال فرماندے جے تو آڈا حکم تے پڑھ دینا اذان کہیے اشہد ان محمد الرسول اللہ ہچکیاں نکل گئیاں ڈیکرہ نکل گئیاں رو رو کے سیدنا بلال آکھو رسی اللہ تعالیٰ نے رو رو کے اذان مکمل کی تھی ہے حضرات صحابہ دیاں ہچکیاں نکل گئیاں بعد اندر حضرت عمر نے جماعت کروائی جماعت اندر نماز دے دوران عمر بھی رون دے رہے حضرات ایک گل مکمل ہوئی ہونے گل اور سن لو ایک قافلہ واپسی چلا گیا حضرت بلال ایک دن لیٹے ہوئے تے رات خواب آئی خواب اندر نبی پاک نہ ملاقات ہوئی ہے نال ابو بکر بھی نے آقا فرماندے نے بلال او انیاں محبتاں کرنا سے میرے بغیر پل نہیں سے رہندہ تے تو یار ساڑھا مدینہ چھڑ دیتا ہے میں نو تیری اداس آئی ہے بلال کدوں ملیں گا بلال کدوں ملاقاتاں کریں گا یار مدینہ ہی چھڑ دیتا ہی کدوں آنا ہی حضرات خواب ویکھیے بلال اٹھ کے بہ گئے ارادہ کر لے میں روضہ رسول تے جا کے حاضری دیواں درود پڑھ کے آؤں اونٹنی پکڑی 6-7 دن دا لمبا سفر طے کر کے مدینے آئے تے جدو مدینے داخل ہوئے نے
روایات اندر ہوندا ہے سدھے ہی روضہ رسول تے پہنچے تے بلال نو یاد بھل گیا السلام علیکم سونےو میں بلال آ گیا ہاں میں بلال آ گیا ہاں بلال میرے آقا دی مسجد اندر حضور نو آوازاں مار مار کے سلام کری جاندے لوگاں پکڑیاں بٹھایا بلال حوصلہ کر بلال آندہ محبوبہ میں آ گیا ہاں تواڈا غلام بلال حاضر ادھر پورے مدینے اندر خبر پھیل گئی کہ بلال آ گیا ہے نبی پاک دا غلام مؤذن تے حضور دا بانگا بلال آ گئے ہیں لوگ جمع ہو جاندے نے خدا دی قسم لوگو ادھر اذان دا ٹائم ہویا مسجد نبی حضور دے غلامانہ بھری اے عمر بن خطاب دے دور دی گل رضی اللہ تعالیٰ عنہ عمر بھی آئے ساتھی آندے نے بلال اے او جگائے جتے کھڑ کے تو اذان دیندہ سے تے قدرتی و نماز دا ٹائم ہون والا یار اذان کہہ دے اذان پڑھ دے حضرت بلال فرماندے نے رب دا واسطہ میں نو مجبور نہ کرو میرے کل اذان نہیں پڑھی جانی میں بلال دی آخری اذان دا تذکرہ کر کے گل مکان لگا اے لوگ ترلے کری جاندے سیدہ فاطمہ دے بیٹے علی دے لخت جگر میرے آقا دے نواسے حسن حسین رضی اللہ تعالی عنہما آئے دونوں بچے حضرت بلال دے کول آکے انج گلے اندر باواں پائیاں منہ متھا چم کے بلال نے بچیاں نو سینے لایا حسن حسین رضی اللہ تعالی عنہما رو رو کے آتے نے بابا بلال نانے پاک والی اذان سنا دے بابا بلال ایک مرتبہ اذان سنا کے او یاداں تازہ کر دے صحابہ دے نے بلال حسن حسین دی کدے نبی پاک نہیں سی موڑی جے کہہ رہے نے سنا دے بلال فرمان دے نے ہاں انہاں بچیاں دی میں نہیں موڑاں گا میں اذان پڑھ دینا سپیکر دا دور نہیں بلال اونچی جگہ تے کھڑ کے اذان کہہ لگے خدا دی قسم میں روایت اندر پڑے ہے جویں جویں آواز مدینے دیاں گلیاں دی اندر گونج رہی دور دراز تک کوئی میڈیا تے ٹیلی فون دا دور نہیں بلال دی اذان دی آواز گونجی ہے لوگ کراں چو دوڑ پے پردہ نشین بی بیاں دوڑ پئیاں مسجد نو نماز پڑھن لی لوگ تیز تیز کالے کالے ہر بندے دی زبان تے کوئی الفاظ ہے بلال آ گیا ہے بلال دوبارہ مدینے آ گیا ہے بلال آ گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال پڑھ دینے اشہد ان محمد رسول اللہ حضور دا ممبر خالی مسلح خالی بلال بے ہوش ہو کے زمین تے ڈگ پہ روندے ہیں اذان مکمل کیتی ہے صحابہ رو رو کے نڈالنے او نبی پاک دے دور دیاں یاداں دوبارہ تازہ ہو گئیاں آج پھر امیر المومنین عمر نے جماعت کروائی بلال فرماتے نے ویریو اے میری زندگی دی آخری اذان میرے کل اذان نہیں پڑھی جانی ایندہ دے بعد میں اذانہ نہیں کہنیاں بلال پیارے چھڑی اذان تے چھڑیا شہر مدینہ رخصت ہو کر شام ملک وچ تے پایا کفن دفینہ آخری ویلہ ملک شام واپسی چلے گئے تے ہچکی لگ گئی ہے بیوی رون لگ پئی آندھی بلال تو دنیا تو جا رہے ہیں رون لگ پئی تے بیوی نو آندھے نے حوصلہ کر کل میری ملاقات آمینہ دے لال نال ہو جائے گی میں خوش یارہ نال ملاقات ہونیاں نے پریشان نہ ہو سیدنا بلال وفات پا گئے سوشل میڈیا دا دور نہیں کئی دنوں بعد خبر مدینے پہنچی پورے مدینے اندر غم دی فضا حضرت عمر دے دور اندر بلال فوت ہوئے نے رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نو پتہ لگا فرمایا بلال ساڈے آقا بلال ساڈے مولا بلال ساڈے سردار سن فوت ہو گئے نے اللہ پاک رحمت فرمائے درجات بلند کرے
اور میاں میں اس غلام دا مختصر تذکرہ کیتا ہے جڑا پوری زندگی آقا دی محبت اندر وقت گزارے ہے، رے نال انشاءاللہ حوض کوثر تے بھی نال تے جنت اندر بھی نال ہی ہونگے کو انشاءاللہ۔ اللہ کرے رب العالمین ان حضور تے غلامان دیاں داستانہ سن کے سانو صحیح معنی اندر عمل کرن والا بنا دے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔